بسم الله الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول حي على الصلاة حي على حي على الفلاح حي على الله أكبر الله أكبر لا إله إلا الله الحمد لله
ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خال کی کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ
علیہ وسلم دی ذات بابرکات ہے۔ پیارے ساتھیو، اس رب العالمین کا کتنا بڑا انعام ہے جس رب العالمین نے اول وقت دے اندر آ کے جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ دے حضور دعائے اللہ جتنے تیرے بندے اور بندیاں تیرے گھر دے اندر آ کے بہ گئے نے، اللہ انہاں دے دلاں دی نیک تمناواں نو پوریا فرما۔ جس مقام عظیم الشان نو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے، اس پیارے مقام دے اندر اللہ ذوالجلال نے نعمت دا اور رحمت دا تذکرہ فرمایا ہے۔ بیٹیاں دا اور بیٹیاں دا اللہ ذوالجلال نے قرآن دے اندر تذکرہ خیال فرمایا ہے کہ بیٹے اور بیٹیاں دین والا بولو کون ہے؟ جدا ایمان نے گاج کے بولو کون ہے؟ جس معاشرے کو گزر رہے ہیں بیٹے دی ولادت والدین بڑا خوش ہو جاندے نے، مٹھائیاں تقسیم کیتیاں جاندیاں نے، بیٹیاں دی ولادت مبارکباد دتی جاندی ہے، بیٹی دی ولادت والدین غم زدہ ہو جاندے نے، پریشان ہو جاندے نے۔ سونیوں ایک بات ابتدا دے اندر صرف ذرا سماعت فرما لو، اگر بیٹیاں ایڈیاں ناپسندیدہ چیزاں ہوندیاں، اللہ اپنے نبیاں نو بیٹیاں کدی بھی عطا نہ کرتے۔ آج بیٹیاں تو نفرت کا اظہار ہو رہے ہیں۔ اگر بیٹیاں ناپسندیدہ چیزاں ہوندیاں، اللہ جناب شعیب علیہ السلام نو بیٹیاں عطا نہ کر دے۔ اگر بیٹیاں منحوس ہویا کردیاں، اللہ ذوالجلال پیارے موسیٰ علیہ السلام نو بہن عطا نہ کر دے۔ اگر بیٹیاں ناپسندیدہ چیزاں ہوندیاں، اللہ پیارے پیغمبر علیہ السلام نو پیاری زینب عطا نہ کر دے، پیاری رقیہ عطا نہ کر دے، سیدہ ام کلثوم عطا نہ کر دے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا عطا نہ کر دے۔ اگر بیٹیاں ناپسندیدہ چیزاں ہوندی ہے، اللہ ذوالجلال پیارے ابو بکر نو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا عطا نہ کر دے۔ اگر بیٹیاں منحوس ہوندیاں تو رب العالمین پیارے حسن اور پیارے حسین نو بیٹیاں عطا نہ کر دے۔ بھائی لاہوریو چنگی امن سدو والےو، بیٹیاں تے اونا نو رب عطا کر دے جنہ تے عرش والا رب راضی ہو جایا کر دے نے، جنہ تے اللہ رحمت دا نزول فرمایا کر دے نے۔ بیٹے اللہ دی رحمت نے، بیٹے اللہ دی نعمت نے، اور بیٹیاں رب دے رحمت ہویا کر دیاں نے۔
نعمتوں دا تے اللہ نے قیامت والے دن سوال کرنا ہے، پر رحمت دا رب نے بولو سوال کرنا، رحمت دا رب نے سوال نہیں کرنا۔ آؤ نظرہ قرآن دے الفاظ سماعت فرما لو۔ پیغام خدا بندے اللہ الجلال نے رنگ دنیا تک لئی قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام دی ذات دے نازل فرما دیتا ہے۔ ذرا تڑپ جانا، کھلکھلا جانا، لہلا جانا، اللہ الجلال دا قرآن ہے۔ اللہ الجلال فرما رہے ہیں، یہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا ہے۔ اللہ الجلال فرما رہے ہیں، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اللہ الجلال سبحات لوگوں کا فرما رہے ہیں، اے دنیا جہاں دے اندر زندگی بسر کرنے والوں، یخلق ما یشاء، اللہ جو چاہتے نے پیدا کر کے دکھا دیندے نے۔ یخلق ما یشاء، رب چاہے گورا بنا دے وے مرضیاں والا ہے، رب چاہے کالا بنا دے وے رب مرضیاں والے نے، رب لتاں تو معذور پیدا کر دے وے کہاں رب مرضیاں والے نے۔ یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا یہب لمن یشاء اناثا۔ اللہ الجلال کئیاں نو بیٹیاں عطا فرما دیندے نے، اے آنا ماپیو بیٹیاں تو نفرت اظہار کر جانے والوں، اللہ الجلال نے قرآن دے اندر بیٹیاں نالو پہلا بیٹیاں دا تذکرہ فرمایا ہے۔ یہب لمن یشاء اناثا، کہ بعدہ مانا تحفہ ہویا کردا ہے۔ اب دیکھو لوکاں دے تحفے دا سے بڑا قدر کرنے ہاں، لوکاں دے تحفے دیتے نال پیار دا اظہار کریا کرنے ہاں۔ اے جیڑا رب والوں تحفہ آیا ہے، رب نے بیٹی دی شکل دے اندر تحفہ عطا کیتا ہے، اس تحفے کو اسے نفرت دا اظہار کر رہے ہیں، اس تحفے کو حقارت دی نگاہ نال دیکھ رہے ہیں۔ اللہ الجلال فرما رہے ہیں، یہب لمن یشاء اناثا، اللہ چاہتے نے تے بیٹیاں عطا فرما دیا کرتے نے۔ آج جڑی گل ساڈے دلاں دے اندر پیدا ہو گئی ہے، جڑی سوچ اسی سوچ کے بہ گئے ہیں کہ جناب بیٹیاں پرایا تانے، بیٹیاں نال بندے دا نام زندہ رہندا ہے، بیٹا پیدا ہو جائے تے ایدی اگے نسل چلیا کر دی ہے، بیٹا رب عطا فرما دے وے تے بیٹیاں نال بندیاں دے نام جیوندے رہندے نے، زندہ رہیا کردے نے۔ اوے سونے ہوئے ضروری نہیں کہ بیٹیاں نال نام باقی رہندا ہے، رب دیاں مرضیاں نے او جویں چاہے
کر کے دکھا دیا کرتے نے میں آنا ایتھے بیٹیاں نال بھی اللہ نام زندہ رکھن تے قادر نے تسی آکھو گے کتھے لکھے ہے ذرا قرآن نے الفاظ سے بات فرما لو پیغام خدا بندی ذرا سماعت فرما لو کہ قرآن دے نور نال اپنے دل و دماغ نو منور تے معطر فرما لینا اے جناب عمران نے تے اینا دی بیوی حنا نے تے اللہ والجلال نے اولاد دی امید لگا دیتی ہے صلی اللہ پیغام خدا بندے اللہ والجلال فرما رہے نے اذ قالت امرأت عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم فلما وضعتها قالت رب انی وضعتها انثى قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم قالت امرأت عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا یہ شمال عربائے پیاری حنا منت من دھیاں نے یہ میرے اللہ ہے جو منو عطا فرما دے گا ہے اللہ میں منت من نہیں آئے نظر تیرے نا دے من نہیں آئے اللہ میں تیرے کارواں سے بقا فرما دے مانگے اور مرضیاں میرے رب دیاں نے اللہ والجلال اپنی قدرت والے نے فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذکر کالانثى اور جدو پیاری حنا بیٹی نو جنم دیندیاں نے آندیاں نے اچھا والے رب آئے بیٹیاں بیٹیاں دے برابر تے نہیں ہویا کر دیا ہے اے اللہ بیٹیاں اولا پترہ دا مقابلہ کدو کرن والیاں ہویا کر دیا نے اینا بیٹیاں نو قدم قدم تے سکوٹی دی ضرورت ہویا کر دیے اینا بیٹیاں دی حفاظت کرنی پہنگی اللہ بیٹیاں بیٹیاں دے برابر کدو بن جاندیاں نے اور پیاری حنا جیڑیاں نے اس بیٹے دا نام مریم ٹکا دے دیا نے مریم رکھ دے دیا نے اور رب والو پیغام آ رہے ہیں رب کہہ رہے ہیں اے حنا کہن دیاں گلاں کرن نہیں ہے یہ ضروری نہیں کہ پترا نال نام زندہ رہا کردا ہے اصل دے اندر میں رب جدا جاواں او دا نام قیامت دیاں دیواراں تک زندہ رکھ لواں اے میریاں مرضیاں نے اے بیٹی جڑی میں رب نے تینوں عطا فرمائی ہے قیامت دیاں دیواراں تک لئی میں قرآن دے اندر تیری بیٹی مریم دا تذکرہ فرما دیواں گا لوگ قیامت دیاں دیواراں تک آؤندے رہن گے قرآن میرا پڑھ دے رہن گے تذکرہ تیری بیٹی مریم دا کر دے رہن گے ان ایمانداری نہ ذرا دسے آجے آج جیڑے آندے نے نا کہ پتران نام زندہ رہندا ہے آپ جیڑا آج کا مجمع دور نہ جاؤ تو آٹے جو کنے افراد ایسے نے
جڑے اپنے پردادے دا نام جاندے نے تھوڑے لوگ ایسے ہون گے جڑے پردادے دا نام جنہاں نو یاد ہوئے گا یہ ضروری نہیں اللہ الجلال فرما رہے ہیں یخلق ما یشاء یہاں بولے من یشاء اناسا یہاں بولے من یشاء الذکور اللہ چاہتے نے تے بیٹیاں عطا فرما دیندے نے رب مرضیاں والے نے کئیاں نو بیٹے عطا فرما دیندے نے او یو سوے جو ہمیں ذکرانا و اناسا اللہ کئیاں نو بیٹے تے بیٹیاں رلوی بارش پا دیندے نے او یا جالو من یشاء او اکی یہ تھے جناب ترلے لوگ کر رہے ہیں منتاں کر رہے ہیں رب کو دعا کرتے نظر آ رہے ہیں عرشہ والے ربا مربے بہت زیادہ نے انہاں دے مالک دے وارث نظر نہیں آ رہے اللہ محلات بڑے نے رہن والے کوئی نہیں ہے اللہ چالک دے دے پانے ایک بیٹی عطا فرما دے ایتھے دے رب دے نبی بھی دعا کرتے نظر آ رہے ہیں بھٹا باپ شعیب تے پت کوئی نہیں ہے بھٹا باپ شعیب تے پت کوئی نہیں ہے پائیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سے شعیب دا دل کردائے چکے لذتاں ایس بہار دیاں یار کس ماپیاں دا دل کردائے اپنیاں جوان بیٹیاں نو جنگلہ میں جب بکریاں چارن بھیج دے وے ایتے میرے اللہ دیاں مرضیاں نے نائے والا نہیں سے شعیب دا دل کردائے چکے لذتاں اس بہار دیاں انہوں کونا کے توے کے کرنے ایتے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیاں نہیں پروردگار دیاں آوئیو سوے جو ہمیں شکرانہ و اناسا آوئیو سوے جو ہمیں شکرانہ و اناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ رب چاہے تے بیٹیاں عطا فرما دے وے بیانا لاہوریو جے رب بیٹیاں عطا فرما دے وے سمجھ لے اللہ دیاں تیرے تے رحمتاں ہو گئیاں نے انہاں بیٹیاں نال پیار کریا کرے انہاں بیٹیاں نال محبتاں فرمایا کرے تیرے گھر تے اللہ نے رحمتاں نزول فرما دیتا ہے بیانا ماپیو غور کرنے والیاں گلہ یہ نے بیٹے اگر اولاد نرینہ ہویا کر دینے بیٹیاں اولاد نگینہ ہویا کر دیا نے اس نگینے نو ٹھیس نہ بچایا کرے یہ نگینہ پاوے اپنا ہوئے تے پاوے پرایا ہوئے اس نگینے نال پیار کریا کرے اس نگینے نال محبتاں دا اظہار کریا کرے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں لا تکرہوا البنات لا تکرہوا البنات فإنهن
انہاں بیٹیاں نو پرایا تن نہ سمجھیا کرو آوے خلونا بیٹیاں ماں پیاں نال کنا پیار کرنا والیاں اے بیٹیاں ماں پیاں تو تن من تن قربان کر جان والیاں آوے خلونا بیٹیاں دیواری آوے باپ آندہ میرے بیٹے آنا میرا فلاں کام کر کے پھر اپنا کام کریے بیٹا آندہ تو میری ٹیم دے کھلاڑی ساتھی جڑے نے او دروازے دے کڑے نے میں پہلے میچ کھیل کے آواں گا پھر تو اٹھا کام کراں گا یہ دے متبادل جیڑیاں بیٹیاں نے سارا دینے گھر دے اندر اپنے ماپیاں دے کام کر دیا نظر آ رہیاں نے جدو شادی دا ویلا آ جاندا ہے بیٹے اپنے ماپیاں کے اچھا بول لیا کرتے نے یہ بیٹے کھلا کے اپنا اظہار بھی تے کر لیا کرتے نے سونے اور چیڑیاں بیٹیاں نے جتے ماپے ہاں کر دیتے نے بیٹیاں ماپیاں دے سامنے نظرہ جھکا کے آمنہ بودیاں نظر آ رہیاں نے یار بیٹیاں دا پیار بھی ویکھیا کرے انہاں بیٹیاں دیاں محبتاں والویں تے غور کریا کرے میں آنا ہزاروں میل دور جا کے اپنے سسرال بیٹیاں اپنے ماپیاں لئی دعاواں کردیاں نظر آندیاں نے اپنے ماپیاں دی خیر منگدیاں نظر آ رہیاں نے آوے قلبنا کتنا پیارے کتنیاں محبتاں بیٹیاں کردیاں جا رہیاں نے حضرت عمر بن عبدالعزیز کہہ دیو رحمت اللہ علیہ وقت حکمران نے امیر المومنین نے عید والا دن قریب آ رہے ہیں تے پیارے عمر بن عبدالعزیز دیاں بیٹیاں اپنے بابل دے کول آ کے تے بہ گئیاں نے کہن لگیاں ابو جی ساڑیاں سہیلیاں نے نویں کپڑے عید لئی بنوا لینے ساڑھے نویں کپڑے بنے نہیں غریب دیاں بیٹیاں عید والے دن نویں کپڑے پہنن گیاں امیر المومنین دیاں بیٹیاں پھٹے پرانے لباس پہن کے عید پڑھن لئی جان گیاں انداز کتنا عجیب بن جائے گا لہذا سانوں میں نویں کپڑے لیا کے دے دیو امیر المومنین کہنے لگے اے میری او بیٹیو تو اٹھے بابل کو اینی گنجائش کوئی نہیں ہے میں دوانوں نویں کپڑے لیا کے دے دیوائے یہ در بیٹیاں دی ماں کہنے لگے یہ میرے سردار جی ہے اگر دوڑیاں بیٹیاں نے فرمائش کر دیتی ہے ماں پہ تے ادار پکڑ کے بچیاں دیاں فرمائشاں پوریاں کر دے نظر آندے نے ایک تنخواہ اداری لے کے ایڈوانس لے کے انہاں بیٹیاں دے کپڑے لے کے آؤ امیر المومنین وزیر خزانہ دے کول چلے گئے نے کہنے لگے ایک تنخواہ ایڈوانس لینا چاہنا ہے وزیر خزانہ ایک گل کرتا ہے کہنے لگا عمر پیارے جی یہ دے ذرا میں نو بدلاؤ کیا توانو یقین ہے آئندہ مہینے تک زندہ بھی رہو گے کہ نہیں آئندہ ماہ تک تو اڈی زندگی میں باقی ہے وے کہ نہیں انیا کلا امیر المومنین نے سنیا نے اکا جو سو نکل گیا نے روندیاں اپنے گھر واپس آ گیا نے کہنے لگے میری بیوی ہے ایک جی بیٹیاں نو کیا گزارا کر لیا دے منوں تے وزیر خزانہ نے رب یاد کروا دیتا ہے آج عید والا دن بھی آ گیا ہے اے امیر المومنین دیاں بیٹیاں اپنے بابل دے کول آ کے بہ گئیاں نے پیار محبت دیاں گلاں باتاں ہو رہیاں نے گلاں کردیاں اپنے دوپٹے منہ دے اگے کر لیندیاں نے امیر المومنین حیران جا رہ گئے کہنے لگے میری بیوی ہے انہاں بیٹیاں نو کپڑے بنا کے نہیں دیتے
گل کردیاں نے تے کپڑے منہ کے کر لیندیاں نے تے ماں دیاں اکھاں وی تے ڈل گئیاں نے کہن لگے امیر المومنین جی تہاڈیاں بیٹیاں نے تہاڈے تو نفرت کادے لئی کرنی ہے اج کے دوالا دینے لوکاں دے گھر گوشت پکے آئے لوکاں دے گھر جناب کئی قسماں دے کھانے تیار ہوئے نے تے ساڈے گھر دے اندر کھانا پکیا کوئی نہیں ہے پکان واسطے چیز میسر نہیں آئے تے تہاڈیاں بیٹیاں تہاڈے نال اتنا پیار کر رہیاں نے انہاں نے تہاڈے اگے کھانے دا مطالبہ نہیں کیتا ہے انہاں نے پیاز کٹ کے تے جڑے سکے ٹکڑے پے نے پانی دے اندر بھیو کے پیاز دے نال کھا کے تے گزارا کر لے آئے تہاڈے اگے کھانے دا مطالبہ تے کوئی نہیں کیتا ہے پیاز دی وجہ تو منہ چوں سمیل آوندی ہے تے کپڑا کر لیندیاں نے ساڈے بابا نو سمیل وی نہ چلی جائے ساڈے ابا جی نو پتہ نہ لگے کہ انہاں میریاں بیٹیاں نے پیاز کھا کے گزارا کر لے آئے اونا ماں پیو بیٹیاں مر جاندیاں نے بیٹیاں بھوکیاں رہ کے گزارا کر لیا کردیاں نے اپنے ماں پیو نال پیار کردیاں نظر آ رہیاں نے اپنے ماں پیو نال محبت کردیاں جا رہیاں نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بیان پیارے غور کرنے والیاں گلاں جے آقا علیہ الصلوۃ والسلام اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں بیٹیاں ول ویکھ کے کدی متھے وٹ نہیں جے پایا آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹیاں نو سینے لگاندے نظر آ رہے نے انہاں بیٹیاں نال پیار کردے نظر آ رہے نے رب دا واسطہ دے کے کہہ رہے ہاں لاہوریو اسی اپنی بیٹیاں نو گالاں وی کڈ لینے اپنی بیٹیاں نو دھکے وی دے کے گھروں باہر کڈ دینے جا اپنے بیٹیاں تے چلے جائے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو بیٹی اپنے بابا دے بیڑے آندی ہے آقا علیہ السلام اٹھ کے تے کھڑے ہو جاندے نے اپنی پیاری فاطمہ دا استقبال کرتے نظر آندے نے اپنی بیٹی نو سینے لگا لیندے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دی پیشانی تے بوسے دے نظر آندے نے آقا علیہ الصلوۃ والسلام یار ایک ویلا ہو بھی آ گیا ہے حبار بن اسود نے سیدہ زینب دے پیڑ دے اندر نیزے مارے نے آقا علیہ السلام نو خبراں مل جاندیاں نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابیو اے پیارے انس ایک پروانے آؤندیاں ڈیوٹیاں لگدیاں نے جا پیارے بلال دے پیارے انس مکے دے اندر چلے جاؤ میری بیٹی زینب بڑی دکھاں بیماری ہے میری بیٹی زینب نو تے لے کے آؤ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا چل دیاں بابا دے کول آ جاندیاں نے اینج دوروں آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا میری شہزادی زینب آ رہی ہے آقا علیہ الصلوۃ والسلام اگے ہو کے اپنی بیٹی دا استقبال کر رہے ہیں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی دکھی بیٹی نو اپنے سینے لا لیندے نے آقا علیہ الصلوۃ والسلام اپنی دکھی بیٹی نو اپنی گود دے اندر سر مبارک رکھیا تے پیار کردے جا رہے ہیں نال آقا علیہ السلام دیاں اکھاں بھر جاندیاں نے آقا علیہ السلام فرما رہے ہیں یا افضل بناتی اسیبت فیہ یا خیر بناتی اسیبت
یہ میرے صحابیوں اے میری بیٹی زینب یہ سلام دے وجہ تو بڑے دکھا کا سامنا کرنا پہ رہا ہے یہ میری لفتے جگر میری شہزادے میری وجہ تو بڑیاں تکلیفاں کا سامنا کرنا پہ رہا ہے آقا علیہ السلام کہہ رہے ہیں میری بیٹی دے پیٹ دے اندر کے باہر نے نیزے مارے نے آقا علیہ السلام رو بہنے آقا علیہ السلام جتر مکہ فتح ہویا ہے پیارے پیغمبر علیہ السلام فرما دے رہے اے میرے صحابیوں میری بیٹی زینب دے پیٹ دے اندر نیزے مارن والا کے باہر ہے اگر غلاف کعبہ دے نال چپڑیا بھی لب جاوے اوتھے حبار نو قتل کر دینا ہے کیونکہ میری بیٹی دا قاتل ہے آج مکہ فتح ہو گیا ہے آقا علیہ السلام بیعت اللہ دے نال ٹیک لا کے بیٹھے نے اید جناب حبار بن اسود آیا ہے نظرہ نیمیاں پائیاں نے کہنے لگا پیارے پیغمبر علیہ السلام دے میں تھوڑی شہزادی دا قاتل ہے تے معذرت چاہنا معافیاں لین واسطے آیا ہے مینوں کلمہ پڑھا کے تے مسلمان بنا لو آقا علیہ السلام سوچ دینے وہ باہر آگے تے جیڑا چل کے آ جاندے وہ دے کولو بدلے نہیں لئی دے جیڑا ناراض ظلم کرنا والا بھی ہے گھر چل کے آ جائے انہوں پچھلیاں داستان نہیں سنائی دیا ہے باہر جاؤ میں تینوں معاف کر دیتا ہے کلمہ پڑھ کے تے مسلمان ہو جائے تے نالا کری سلام دیا اکھا جو سو نکل گیا میں کہنے لگے وہ باہر آج دے بعد میری اکھا دے سامنے نہ آیا کریے جے میری اکھا دے سامنے آئے گا مینوں بیٹی زینب یاد آ جائے گی وہی بار آج دے بعد میرے سامنے نامی ہے آقا علیہ السلام بیٹیاں نلے نہ پیار کر رہے ہیں اور بیٹیاں پیارے پیغمبر علیہ السلام نل انیاں محبت کر دیا جا رہی ہیں آقا علیہ السلام اعلان کر دیتے ہیں اور بدر واسطے تیاریاں کر لو سارے صحابہ آ رہے ہیں اپنے اپنے نام لکھوا رہے ہیں ادھروں پیارے عثمان بھی آ گیا نے اللہ دے نبی جی میں بھی بدر دے اندر جا کے جنگ لڑنا چاہنا ہے آقا علیہ السلام فرماندے نے اے پیارے عثمان تو جنگ دے اندر نہیں جانا ہے بدر دے اندر نہیں جانا ہے میری بیٹی بیمار لاچار ہے ایتھے گھر رہ کے میری بیٹی رقیہ دیاں بیمار پرسیاں کرے میری بیٹی نہ پیار کر دے اپنی بیوی نہ محبت کرے ایتھے رہ کے میری بیٹی نہ پیار کرے گا اللہ تینوں بدر والے دا پورا پورا اجر دے ثواب عطا فرما دیں گے آقا علیہ السلام ساتھیاں نو دے کے بدر دے میدان کے اندر چلے گئے نے مدینے دے منافقاں نے اعلان کر دیتے نے انہاں نے خبراں پھیلا دتیاں نے ادھر 1000 کی تعداد ہے ادھر 313 کی جماعت ہے مکے والیاں نے آمینہ دے لال نو واپس آن ہی نہیں دینا ہے انہاں نے تے یہاں ختم کر دینا معاذ اللہ یہاں قید کر کے تے مکے لے جانا ہے کلا پہنچ دیاں آقا علیہ السلام دی بیٹی رقیہ دے کنی بھی کلا پہ گئیاں نے کہنے لگیاں عثمان جی اینڈ دیاں خبراں سن رہی اینڈ دیاں کلا ہو رہی نے تے جانا مدینے بعد جاؤ میرے ابو دی کوئی خیر دی خبر لے کے آؤ میرے بابا دی کوئی خیر دی خبر لے کے آؤ یار میری تیری بیٹی ہے میرے تیرے نالے نہ پیار کر دیئے واری واری چاندی ہے تن من تن قربان کر دیئے میری تیری دے
حیثیت ہی کوئی نہیں ہے. اس بیٹی نو اپنے باپ نال کتنا پیار ہوئے گا. جس بیٹی دا باپ بھی ہوئی کوئی عام باپ نہیں ہے. جس بیٹی رقیہ دا باپ ساری کائنات دا تاجدار ہے. آمینہ بلال علیہ السلام نے اس بیٹی نو اپنے ابو نال کتنا پیار ہوئے گا. عثمان جاندے نے مدینے بار شام تک ہوتے ٹھہرتے نے. واپس آئے نے رقیہ اجے تک تے کوئی خیر دے خبر نہیں آ رہی ہے. اگلا دن آیا ہے. رقیہ کہنے لگی عثمان میرے بابا دی خبر لے کے آؤ. عثمان جاندے نے بار بار جاندے نے کئی بار جاندے نے. آخر سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا دیا اکھاں اپنے باپ دا رابطہ تکدیاں بند ہو جاندیاں نے. رو پرواہ کر جاندی ہے. انا للہ و انا الیہ راجعون. پیارے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں اپنے ابو نال پیار کر رہی ہیں. پیارے پیغمبر علیہ السلام اپنی بیٹیاں نال پیار کر رہے ہیں. یا نا ماں پیو کلا دل دیاں تبدیاں تے لے کے لگایا دے. رب کولو دعا کریا کرے جدو بیٹی کوئی چیز منگ لوے تو آڈی جیب خالی نہیں ہونی چاہیے دے. بیٹیاں اپنے ماں پیو کا مان ہویا کر دیا نے. ہر باپ بیٹی دا ہر بیٹی دا باپ بادشاہ نہیں ہویا کردا ہے. ہر بیٹی دا باپ بادشاہ نہیں جے ہوندا ہے. پر ہر باپ دی بیٹی شہزادی ضرور ہویا کر دی ہے. اور بیٹی دی عظمت لبنی ہوئے تے کدی انہاں بیٹیاں کولو سوال کریا کرے جیڑیاں سسرال جاندیاں نے. ویکھ لے اپنے سارے لاڑ پیارے اپنے پیکیاں کاری چھڑ جاندیاں نے. باپ پیار کردا ہے. باپ اپنی بیٹی نال محبتاں دا اظہار کریا کردا ہے. اوے آنا لاہوریو کتنا پیار ماں پہ بیٹی نال کردے نے. کتنیاں محبتاں ماں پہ اپنی بیٹی نال کردے نظر آندے نے. او بھی ویلا آ گیا ہے. بیٹی ضد کر کے اپنے ابو دے کولو کھانا منگوا لیندی ہے. اپنے بابل دے ویڑے بیٹی ضد کر کے بھی ہے اپنے بابل کولو کپڑے منگوا لیندی ہے. بیٹی ضد کر کے بھی ہے اپنے بابل کولو چوڑیاں منگوا لیا کر دی ہے. آج سورے گھر چلی گئی ہے. لاڑ پیار ماں پیوں کے کاری رہ گیا نے. آج سورے گھر چلی گئی ہے. اوتے لاڑ پیار کرنے والا کوئی نہیں ہے. محبتہ کرنے والا نظر نہیں آ رہا ہے. ادھروں ساستا میں دے رہی ہے. جیڑے جہیل تیری ماں نے دے کے ڈوریا ہے او جا کے استعمال کر لے. جیڑے برتن تیری ماں نے دے کے کلے آئے او نام استعمال کر لے. یہ میری مائیں کدیے بھی تے گلا سوچیا کرے. جس ماں پہ ہمیں اپنے دل دا ٹکڑا دے دیتا ہے پیچھے والا رکھیا بھی کی ہے. آن والی نو نائند دے تانے تے میں دیا کرے. جنہیں دا کرے گی امید پر بھی تے لوے گی ہے. نا آن والی نہ زیادتیاں کریا کرے. کل نو اپنی جمی میں تے کہتے روانہ کرنی آئے. آویز لائے سورا بھی ظلم کرتا نظر آ رہا ہے. خامد بھی کالیاں دیتا نظر آ رہا ہے. ادھر بیٹی روندی جا رہی ہے. انکھاں مرضیاں جا رہی ہیں. تے پھر دیاں بابل دا ٹیلی فون آ گیا ہے. جدو ٹیلی فون باپ دا آ گیا ہے جلدی دینا اکھاں صاف کر کے اپنے باپ نال گلاں پئی کر رہی ہے. باپ آندا بیٹی کیسے حالات جا رہے ہیں. تے بیٹی اکھاں صاف کر کے مسکرا کے کہہ رہی ہے اے میرے ابو جی میرے
سوریاں کا کر دے اللہ نے جنت بنا دیتا ہے ویکھ لینا بیٹیاں اپنے آتے دکھ سہ لیندیاں نے اپنے ماپیاں دے صدمے اس بیٹی کو لوگ گوارا نہیں دیتے جاندے فیصلہ باد نہ جمعہ پڑھا کے بیٹھا ایک وڈیرے حاجی صاحب نے میرے کول آ کے بیٹھ گئے کہنے لگے حضرت جی میرے واسطے رب کولو ترلئی کر دیو رب کولو دعا کر دیو میں بڑا ہی دکھا دا مارے آوائے میں پوچھیا حاجی صاحب خیر دے ہے حاجی صاحب رو کے کہنے لگے حضرت جی اللہ نے کوئی کمینوں بیٹی عطا فرمائی ہے سسرال والے ظلم کارا نے جہیز دے تانے تے میں نے مارن ڈیانے میری بیٹی کر آئی ہے تے ماں کہنے لگی بیٹی ہے تیرا چہرہ پہ لگتا ہے تیرے سسرال والے بڑا ظلم کاندے نے بیٹی مسکرا کے آنگی ہے امی پیاری ہے تو انو غلط خبروں پہنچی آنے میرے سسرال والے تے بڑا پیار کرتے نے ماں کہنے لگی تیے تینوں نہیں پتا ماں بیٹے پترہ تیاں دے چہرے بے کے سمجھ جاندے نے دس دے صحیح نہ خیر دے ہے بیٹی دوڑ کے اپنی امی دے سینے نہ چمڑ گئی ہے تے نال اکھاں برس نہیں آنے کہنے لگی باقی اماں پیاری جدیاں گلاں نے تے نال ہاتھ جوڑ کے کہنے لگی امی پیاری ہے یہ گلاں میرے ابو نو نہ دسیا جے میرے بابا تے کئی بڑے دکھاں دے مارے نے میرے ابو تے کئی بیمار دے لاچار رہندے نے میرے ابو تے کئی پریشان رہندے نے اگر میرے دکھاں دا پتہ لگ گیا میرے ابا جی میری وجہ تو اور دکھی بن جان گے بیٹیاں اپنی جان دے دکھ سہ لیندیاں نے اپنے ماپیاں دے دکھ بیٹیاں گوارا نہیں کریا کر دیاں اسے واسطے ہی میں پہ ماپے جدو بیٹی نو کرو میں دیا کر دینے جدو کرو ٹورن دا بیلا آ جاندہ ہے وہ دو حالات بڑے نازک بن جایا کر دینے ایک تے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ پریشان نظر آ رہے ہیں آج فاطمہ دے رخصتی کا بیلا آ گیا ہے سیدہ فاطمہ رو رہی ہیں آقا علیہ السلام سینے نہ لگا لیں دینے فاطمہ کیوں پریشان ہو رہی ہیں عرض کر دیا نے ابو جی آج ویران دا پیار چیتے آ گیا ہے آج میرے ویر ہوندے فاطمہ دی ڈولی دا سہارا بن جاندے آج ویر ہوندے تے پہن پیار کر دے اے میرے ابو جی تجھے کل آج پیاری امی خدیجہ دا پیار یاد آ گیا ہے کھاتے اندر امی دے ہاتھوں دے بنائے برتن تے بسترے نظر آ رہے ہیں امی دے بنان والے ہاتھ نظر نہیں آ رہا ہے اے لوگوں جان دے ہو اینا موقعاں دے جدو بیٹی نو بیدیاں کرن دا ٹائم آندا ہے ماں دا ہونا کنا ضروری بن جایا کردا ہے اپنی ماں والی ٹھنڈ کون پاوندا ہے پیار کرنے والے بڑے بڑے لب جاندے نے محبتاں کرنے والے بڑے بڑے مل جاندے نے اللہ دی قسم مدنیہ مسجد دے اندر آنے والو جڑا پیار جنم دین والی ماں کر دیئے کائنات دے اندر تو چاولا کون جدا پیار کر سکتا ہے اپنی ماں والی ٹھنڈ کون بندا ہے متھا چمکے دے سینے کون لاندا ہے کون منگدائی مگرو دعا ماں جدو مر جاندیاں اپنے برائے سارے مکھ موڑ لیندے
دل توڑ دیندے نے رہندے دل وچ سارے دل والے ماما جدوں مر جاندیاں آقا اسلام نے سنیا میری بیٹی اپنی ماں نو یاد کر کے تے پریشان ہو رہی ہے آقا بیٹی فاطمہ نو سینے نال لگا لیندے نے تے پیارے علی نو کول کر لے آئے بلا لے آئے جدوں ٹورن دیاں باریاں آندیاں نے پیارے علی نو آقا علیہ السلام فرماندے نے علی پیارے تینوں پتہ ہے میں اپنی بیٹی نال بڑا پیار کرنا علی پیارے تینوں انہاں گلاں دا پتہ ہے میری بیٹی دکھی ہوئے تے میں دکھی ہو جایا کرنا کسے ویلے میری بیٹی کو لو کمی کوتاہی ہو جائے تے یاد رکھی میری بیٹی کو لو درگزر کر جایا کری میری بیٹی نو پریشان نہ ہوندے وی اے ماں پیو جان دے جے نہ جان دے بڑیاں خوشیاں دے نال تے چاواں دے نال ماں پہ اپنی بیٹی دے کپڑے تیار کر دے نے بڑے چاواں دے نال ماں پہ اپنی بیٹی دا جہیز تیار کر دے نے آج شادی والا دن بھی تے آگے آئے برات دروازے تے آگے بہ گئی ہے اور یار رخصتی دا ویلا بھی ہن آگے آئے ادھر باپ رو رہے اکھاں برس رہیاں نے ماں اپنی جگہ تے بیٹی نو سینے لایا تے ماں روندی نظر آ رہی ہے بھائی اپنی جگہ تے پریشان نظر آ رہے نے پوچھن والا پوچھ دے خیر تے ہے بڑے چاواں دے نال جہیز تیار کیتا جے کپڑے بڑے چاواں دے نال بنوائے جے اج ودیا کرن لگے ہو تے رونا آ گیا جے تے ماں پہ اور رو پہ کہن لگے جدو بیٹی ساڈے بیڑے دے اندر سی اسی تے اج تک اپنی بیٹی نو تماچا بھی مار کے نہیں ویکھیا باپ رو کے آندے جدو ساڈے گھر بیٹی سی اساں تے اج تک اپنی بیٹی نو غصہ بھی نہیں وکھایا اساں تے اپنی بیٹی نو چڑکیا بھی نہیں ہے رونا اس وجہ تو آیا ہے جس بیٹی نو لاڑ پیار دے نال پالے آئے اج سوریاں گھر جا رہی ہے پتہ نہیں ساڈی بیٹی نو سکھ بھی ملنا کہ نہیں ملنا پتہ نہیں ساڈی بیٹی دے نصیب کنج دے ہونے نے ساڈی بیٹی دے کیسے کیسے ظلم ڈائے جان گے آندے نے جنہاں دی بیٹی سکھی ہے انہاں دا جگ سکھی ہے جنہاں دی بیٹی دکھی جہاں دکھی بچایا کردا ہے تیاں کر ماں پہ آندے امانتاں نے ہوندیاں تیاں کر ماں پہ آندے امانتاں نے ہوندیاں ماں پہ آنو دکھ آوے بک بک روندیاں رحمت سمجھ کے ماں پہ بیٹی ہے جانل پال دے عزت تو کی دی رکھ دے سنبھال کے ماں پیاں دا بیڑا چھڑ کے ایک دن ٹر جاندیاں تیاں کر ماں پیاں دے امانتاں میں ہوندیاں ماں پیاں دعا کریا کرو اللہ دکھ نہ دیویے کسے نو میندیاں دے آمین کہہ دے اللہ دکھ نہ دیویے کسے نو میندیاں دے پوچھو نہ ماں پیاں بولو جیڑے دکھی انہاں دیاں دے پیر پوے پاندے آئی ہیں ہتھ روے ہاندیاں تیاں کر ماں پیاں دے امانتاں نے ہوندیاں یخلق ما یشاء یہاں بولے من یشاء اناسا و
یہاں بولے من یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما. بیٹے رب دین والا، بیٹیاں عرش والا رب دین والا. اللہ جنہاں نو بیٹیاں دیندیاں نے انہاں بیٹیاں دے مقدر بہتر بنا دے. اللہ جنہاں نو اولاداں نہیں ہو دیتیاں اپنی رحمت نال نیک اولاداں عطا فرما. دعا کر اللہ میرے پیارے بھائی قاری عمر یزدانی صاحب میں اللہ نرینہ اولاد جیسی نعمت نال مالا مال فرمائے. اللہ اس مجمع دے اندر جتنے بھی اولاد آئے نے اللہ تیرے خزانے اچ کمیاں کوئی نہیں. اللہ بے اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرما. مضمون تے اتنا طویل ہے، کئی جمعے اور بھی لگ سکتے ہیں. بہرحال ٹائم جڑا ہے وہ بے وفائی کر جاندا ہے. اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. الحمدللہ مالک دی توفیق دے نال تہاڈیاں محبتاں تہاڈا پیار دے کے اللہ جاندا بڑا دل راضی ہویا ہے. تے دلوں دعا کرنا اللہ جتنے تیرے پیارے تیرے گھر مدنیہ مسجد آئے نہیں اللہ تیرے کو اور کچھ لین نہیں آئے. اللہ انہاں دیاں دلاں دیاں نیک تمناواں نو پوریاں فرما. محترم پیارے بھائی جاوید صاحب، قاری عمر یزدانی صاحب، انتظامیہ تے دیگر دوست احباب ہیں، انہاں نے ہونا کہ میرے کے اصرار کیتا کہ اعلان کرو کہ آئندہ تو مستقل جمعہ اسے مسجد دے اندر تسی پڑھانا ہے. تے انہاں دا تے چلو پیار ہے تے تہاڈے دوست احباب دا اگر تسی اپنے تے کر لئیے شروع کر لئیے ماشاءاللہ ماشاءاللہ. اللہ تہاڈیاں محبتاں قبول فرمائے. اللہ اس اپنے گھروں دن دگنی رات چگنی ترقی عطا فرما. اللہ سارے تیرے بندے میرے نال پیار دا اظہار کر رہے ہیں اور اللہ دے گھر دے اندر منبر تے کھڑا ہو کے مالک نو جتنی دیر منظور ہویا انشاءاللہ امید ہے پوری زندگی انشاءاللہ آخری دم تک تہاڈے نال میں بے وفائی نہیں کراں گا. انشاءاللہ میں انشاءاللہ کوشش کراں گا تہاڈے نال بے وفائی نہ کیتی جائے. لیکن تسی بھی میرے نال ضرور پیار کریا جے، محبت دا اظہار کریا جے. آ جڑے دوست احباب باغ صحت دے اندر تشریف فرما نے تے میں گزارش ہی کر سکنا اور میرے کولوں تے وعدہ لے لیا جے، اعلان کروا لیا جے آئندہ جمعے تو اذان وقت سارے آؤ گے نا؟ آؤ گے نا؟ اللہ کی قسم ہے رب نے مول پا دینا جے. اے کام اچھے ہی رہ جانے جے. مصروفیات جدو بندہ مر جاتا ہے تے پھر بھی تے کام بعد وچ ہوندا ہی نہیں نا. تے جے 8 دن بعد اسی وقت دے نال جمعہ ادا تے کریے ایویں نا گوگلوں تو مٹی نہیں جھاڑنا آنا چاہیے. بندہ ولیمے تے لیٹ جائے نا تے گھر والے آندے آ گیا گوگلوں تو مٹی جھاڑن واسطے. بڑا دل راضی ہویا ہے. اے حال ماشاءاللہ میرے ہون تو پہلا ہی کچا تک بھریا سی تے اے رب نے تہانوں پہلا لےاندا جے. تہاڈی کوئی اہمیت نہیں جے. تہاڈا اے رب نال پیار تے رب دا تہاڈے نال پیار ہے. اللہ رہندی دنیا تک لئی اس مسجد نو قائم تے آباد فرما دے. انتظامیہ دا پیار، انتظامیہ دی محبت اور بھائیاں یزدانی صاحب
انہاں دے ہاتھ دی ہڈی فریکچر ہوئی انہاں واسطے بھی دعا فرماؤ اللہ جلد از جلد صحت کاملہ عاجلہ نصیب فرمائے میرے بھائی قاری عمر یزدانی صاحب انہاں دی ہمیں محبتاں دے اللہ انہاں نوں نرینہ اولاد جیسی نعمت نال مالا مال فرمائے بھائی جوید صاحب پیارے بھائی عبداللہ صاحب پیارے بھائی عبد الرحیم صاحب اس مسجد قاری صاحب مرزا شفیق صاحب تسی سارے میں نا تسی سارے انتظامیہ دے یہ جڑے بندے نمازی نے نا تے جمعہ ادا کر نماز دے آیا کرتے ہیں یہ سارے مسجد خادم نے مسجد نال پیار کا اظہار کرنے والے انشاءاللہ جلدی آؤ گے نا مینوں امید ہے اگلے جمعے ایک ساتھی اور لے کے آؤ گے کیا تو انشاءاللہ وعدہ کرتے ہو نا میرے پیارے باہر والے پیارے پیارے دوست عوام تسی بھی ذرا انشاءاللہ کہہ دے انشاءاللہ جلدی بھی آؤ گے تسی انشاءاللہ دوست احباب نوں بھی آؤں گی ضرور دعوت دے آؤ گے تے اگلا جمعہ انشاءاللہ شاید اس کو پہلا عنوان تساں نہ سنیا ہوئے بہن تے بھرا دا پیار انشاءاللہ بہن اور بھائی دا پیار اس حوالے دے نال اگلے جمعے دا عنوان بیان کریں گے سارے ساتھی وقت دے نال پہنچے آجے اللہ تہاڈیاں محبتاں قبول فرمائے اب ضروری اعلان دوسرا استعمال کر لو رحمانی اے سڑکوں پار رحمانیہ دوست احباب آئے نے 23ویں رات سے انہاں دے کول میری میں اوتھے تقریر بھی کر کے 23ویں رات کو گیا سا اے سڑکوں پار کھولے پاسے میرے خیال ہے رحمانیہ مسجد ہے انتظامیہ کے دوست احباب تشریف لے آئے نے تے مسجد زیر تعمیر ہے تے کی خیال ہے وہ مسجد بھی ایندر رب دا گھر بن جانا چاہیے کہ نہیں بننا چاہیے نا تے سارے دوست احباب انہاں دے نال بھرپور تعاون فرماؤ انشاءاللہ اللہ نے کسر رہ نہیں بھیجے دے سارے دوست احباب ہے تہاڈے کول آ رہے نے جھولی لے کے انہاں دی مسجد نال کے تعاون ہو رہا ہے اللہ انہاں دی اس مسجد نوں جلد از جلد پایا تکمیل تک پہنچا دے جڑے دوست احباب انہاں نال خود آ کے تعاون کرنا چاہتے ہیں وہ خود آ کے تعاون فرما دیو اج ساری جھولی انہاں دی مسجد واسطے ایتھوں دی مسجد انتظامیہ نے وقف کر دتی ہے میں سمجھنا میں ماشاءاللہ میں سمجھنا اس مسجد انتظامیہ کا پیار ہے بڑا بڑا اتحاد تے قربانی ہے وکرنا قاری عمر یزدانی صاحب میں آج تک کوئی ایسی مسجد نہیں دے دیکھی کہ جیڑی انتظامیہ آندی ہوئے کہ اسی اپنی جھولی بھی تانوں دے دینے ہاں وہ آتے نے ساڈی جھولی پھر لے آندے ہو تسی پھر اپنا اعلان کر لیا جے انہاں دا پیار انہاں دی محبت دیکھ کے بڑا دل راضی ہویا ہے اللہ دل دوگنی رات چگنی ترقی عطا تے میرے بڑے پیارے بھائی محترم قاری صدیق الحسن صاحب ماشاءاللہ 9-10 سال مغل پورہ دے اندر توحید گنج مرکز اوتھے میں جمعہ پڑھایا ہے میں جمعہ پڑھاندا سا تے قاری صدیق الحسن صاحب اوتھے بچیاں نوں حفظ کرواندے سن تے اتنا پیار ہے اللہ جانتا ہے کسی قاری خطیب دا اتنا پیار نہیں ویکھیا جڑا اسی ایک دوجے نال پیار کر کے دکھایا پیارے بھائی ارشد صاحب یہ بھی تشریف فرما دے اللہ انہاں دی زندگی دے اندر بہار پیدا فرما دے تے ساڈے بڑے پیارے بھائی علماء دے خادم محترم جناب حاجی عبدالرؤف مغل صاحب جنہاں نے آکھیا کہ میں تانوں اپنی گڈی تے مدنیہ مسجد لے کے جانا ہے انہاں دی محبت ہے اللہ انہاں دے کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت نال برکت پیدا فرمائے دیگر اعلانات سے بات فرما لو ساڈے بڑے پیارے نوازی ساتھی نے حاجی عبدالحق صاحب انہاں دا بیٹا تاں ہمارے دعا فرماؤ اللہ صحت کاملہ عاجلہ نصیب فرمائے محمد عثمان انہوں نے شادی 2.5 سال ہو گئے نے اولاد نہیں دعا فرماؤ اللہ نیک اولاد فرمائے فوت شدوان واسطے دعا فرماؤ جنہاں دے والدین فوت ہو گئے نے اللہ کروٹ کروٹ جنت الفردوس اعلی مقام نصیب فرمائے مسجد دے نال تعاون کرنے والے واسطے دعا فرماؤ اللہ انہاں دے کاروبار مال جان رزق دے اندر برکت پیدا فرمائے
جمعہ دے بعد انشاءاللہ الرحمن دعا دے بعد نا صرف 1-2 منٹ لئی زیادہ تہاڈا وقت نہیں، صرف 1-2 منٹ واسطے کوئی ساتھی نہ جائے دعا دے بعد دروازے دے باہر گیٹ دے باہر روڈ تے نا پاک فوج دے نال اظہار یکجہتی کرنی ہے انشاءاللہ الرحمن اسی احتجاج ریکارڈ کرواواں گے انشاءاللہ، اور پاک فوج کو بھی پتہ لگ جائے مدنیہ مسجد والے ساڈے مخالف نہیں، ساڈے نال نے انشاءاللہ الرحمن 9 مئی والے دن جڑا حکامہ وفا کیتا ہے نا ملک پاکستان دے جٹ انڈیا طور والے جٹ جڑے نے پاکستان دے مخالف جنہوں نے پاک فوج دے نال غداری کیتی ہے انہاں نوں بھی بتلایا جائے گا اسی شانہ بشانہ پاک فوج دے نال انشاءاللہ اج بھی نال آخر دم تک انشاءاللہ الرحمن نال رواں گے۔ اور مرکزی جمعیت اہل حدیث شہر لاہور کی طرفوں کل انشاءاللہ 4 بجے ناصر باغ تو اس ریلی کا انعقاد کیتا جائے گا۔ سارے ماشاءاللہ قاری عمر یزدانی صاحب کہہ رہے ہیں کہ 100 گڈی جائے گی، 200 احباب ضرور پہنچے آجے، گڈی تو ہم لے کے بھی جائے گی، اسے گڈی دے واپس لے آنا جائے گا انشاءاللہ۔ اس مسجد دے تمام نمازیاں واسطے اہل علاقہ واسطے دعا فرما اللہ انہاں دے کاروبار مال جان دے اندر رزق دے اندر اپنی رحمت کا برکت پیدا فرمائے۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ واسطے بھائی دعا فرماؤ جتنے مسلمان بیمار ہیں اللہ اپنی رحمت اور شفا کاملہ نصیب فرمائے۔ اور میرے بیٹے عبداللہ عثمانی نے جماعت کروائی ہے، یہ واسطے دعا کر دیو اللہ انہوں دین کا خادم بنا، اللہ بہت بڑا عالم بنا، اللہ تمام دے بچیاں کو قرآن کا قاری و رحمت۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم اشف مرضانا ومرضى المسلمين۔ اللہ کریم جتنے مسلمان بیمار نے اپنی رحمت نال تندرستیاں عطا فرما، اللہ جو سدا دے بیمار نے اپنی رحمت نال شفا عطا فرما۔ اللہ دنیا دے اندر دواخانے بڑے نے پر شفا خانہ کوئی جو تیرے بولے، اللہ جو بھی بیمار نے اپنی رحمت نال شفا عطا فرما۔ اللہ دنیا دے دکھ دور فرما، پریشانیاں دور فرما۔ اللہ جنہ دے ماپے دنیا کو چلے گا انہاں دی مغفرت فرما۔ اللہ اس سمجھ میں تو کئیاں دے ابو چلے گئے، کئیاں دے امی چلے گئے، کئیاں دے ویر چلے گئے، کئیاں دے ہمشیر چلے گئے۔ اللہ جو بھی چلے گئے نے میرے والدین سمیت سب دی مغفرت فرما۔ اللہ انہاں ساڈے پیارے دیاں قبراں نوں روشن فرما۔
फिरदौस चाला मुकाम अता फरमा। अल्लाह उन्हां मुड़ के साडे कोल नहीं आना, असां उन्हां कोल जाना है। ओ साडियां दुआवां दे मोहताज ने। अल्लाह जो साडे प्यारे चले गए उन्हां दी मग़फ़िरत फरमा। ये मेरे अल्लाह जिन्ना मापियां कोल औलाद नहीं, नेक औलाद अता फरमा। अल्लाह जिन्ना भैनां दे वीर नहीं, नेक वीर अता फरमा। ये मेरे अल्लाह जब तक जिंदा रखी सलाम ते रखी, मौत आए तो जुबान ते कलमा शहादत नसीब फरमा। अल्लाह जुबान ते कलमा तैयबा नसीब फरमा। अल्लाह खात्मा बिल खैर फरमा, खात्मा बिल ईमान फरमा। अल्लाह जितने तेरे बंदे और बंदियां मदनी मस्जिद के अंदर आके बह गए, अल्लाह कई औलादा का दुख औलाद तो दुखों का मारिया आया है, कईयों को औलाद नहीं है। अल्लाह इस वजह तो परेशान है, कईयों की औलादा है ना फरमान तद परेशान है। अल्लाह कई कारोबार की वजह तो परेशान है। अल्लाह कई मजबूरियां लेके आए ने। अल्लाह तुझे दिलों के भेद जानन वाला है। अल्लाह इथों उठन तो पहला इन्हां सारियां दियां झोलियां रहमत नाल भरपूर फरमा। अल्लाह तेरे कोलों माल खजाना ले नहीं आए, अल्लाह तेरी रहमत दे उम्मीदवार नहीं। अल्लाह साडियां झोलियां अपनी रहमत नाल भरपूर फरमा। अल्लाह साडे दिलां दियां नेक तमन्नावां नूं पूरा फरमा। अल्लाह तेरे बंदे और बंदियां दूर दराज दे इलाके तो भी आए नहीं है। अल्लाह इन्हां नूं कदम कदम ते नेकियां अता फरमा। अल्लाह साडी दुनिया आखिरत बेहतर बनाए। अल्लाह दुनिया आखिरत बेहतर बनाए। ये मेरे अल्लाह जिंदगी शान वाली मौत ईमान वाली नसीब फरमा। जिंदगी सादत वाली मौत शहादत वाली नसीब फरमा। अल्लाह दुनिया ते रज रज के सम पिला क़यामत वाले दिन अपने नबी दे हथ जामे कौसर नसीब फरमा। अल्लाह खात्मा बिल खैर फरमा। अल्लाह गुनाहगार बड़े खताकार बड़े, अल्लाह साडे गुनाह बदनामे की अपनी रहमत वल भेज के साडे सारियां दे गुनाहां नूं माफ फरमा। अल्लाह मन्निया गुनाहगार पर तेरी रहमत नाल साडे गुनाह ज़्यादा नहीं हो गए। अल्लाह तेरे दर के अलावा साडा दर भी कोई नहीं, तेरे घर के अलावा साडा घर भी कोई नहीं। अल्लाह तेरा दर छड़ के साला पे जाना भी कोई नहीं। अगर तू हमारा मुकद्दर न बदले, बता तेरी काबिल नजर किस लिए है। अगर तेरे दीवाने यूं लौट जाए तो ये घर किस लिए है, ये घर किस लिए है। अल्लाह दिला दी नेक हाजात नूं पूरियां फरमा। अल्लाह इस मस्जिद नूं नहीं दे दुनिया तक नहीं आबाद फरमा। जो तेरे बंदे तेरे घर नूं आबाद कर रहे हैं ना दे घरां नूं आबाद फरमा। अल्लाह इंतजामिया दे अफराद अहबाब जमातियां मेहनत मोहब्बत कबूल फरमा। रब्बि ग़फिर वरहमत खैरुर राहिमीन। सल्लल्लाहु तआला अलैहि खल्क़िही मुहम्मद व अला आलिहि व सहाबिही अजमईन बिरहमतिका या अरहमर राहिमीन।